اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم. شام پہ گئی ہے، شام ہوتے ہی چراغوں کو بجھا دیتے ہیں. ایک دلی کافیہ تیری یاد میں جلنے کے لیے. شام ہوتے ہی چراغوں کو بجھا دیتے ہیں، شام ہوتے ہی چراغوں کو بجھا دیتے ہیں. ایک دلی کافیہ تیری یاد میں جلنے کے لیے. جنہوں یار نہ لو لگ جائے انہوں زہری بتیاں دی لوڑ نہیں رہتی. تے پھر وہ یہ جا بندہ ہے کہ لوگ انہیں نیڑے آ کے اپنیاں بتیاں بالن دی کوشش کرتے ہیں. سرکار دا میلاد ہے لاجپال. ذرا غور کریا جے وقت بہت تھوڑا اذان ہو گئی ہے. قسمت والے ہیں فجر دی اذان تو لے کے مغرب دی اذان تک سے کشمکش وچ بادشاہ نے اس کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں. خود بگاڑی ہوئی تقدیر کا شکوہ نہ کرو کہ جنہیں گھر بیٹھے نو تے بہ ہی گئے. اسی بیٹھے نہیں، سانو سائیاں بہن ہی نہیں دیتا. وہ جنہی اندر جاگ لگی ہے نا تے مرشد جاگ لائی ہے. جدو مرشد جاگ لاوے تے پھر جاگ لگے، تے جدو جاگ لگے پھر جاگ لگ جاندی ہے. تے مائیاں بہناں بھی سویرے سویرے آندیاں اٹھو ہاں ویکھاں دودھ جم گیا، دودھ جم گیا. جدا دودھ جم جائے وہ گوانڈیاں نو پتہ لگ جاتا ہے جنہوں یار دے عشق دی جاگ لگ جائے. جاگ نو پتہ لگ جاتا ہے. خالق کائنات نے اپنے محبوب کی خاطر جہان پیدا فرمایا ہے. بس دو لفظ بات کرنا کہ محبوب دے ویڑے وچ جا کے دیکھیے. محبوب کریم دے ویڑے میں سرکار دی گل نہیں کرن لگا کہ سرکار دے گھر والیاں دی گل کر کے پھر میں دیکھنا چاہنا کہ جس گھر دی خاتون بیٹی جنتی عورتاں دی سردار ہے، اس رسول دی اس بیٹی دے دوویں پتر کل کائنات دے جوانہ دے سردار تے اس رسول دی اس پاک بیٹی دا خامد کل ولیاں دا سردار ہے. جنہاں دے گھر سرداری اولاد نو ملی ہے، اس مصطفیٰ دی سرداری تے جڑا شک کرے گا ذلیل ہو جائے گا. تے جڑا اس مختاری دے وچ تابعدار ہو جائے گا، غلام بن جائے گا، نوکر بن جائے گا تے بادشاہ دی نوکری وچ زندگی بسر کرے گا. اور جان بخش دی سال زمین تے کھڑے ماما بہنا دوست بچے تھوڑا ایک سکہ. میں سنیا سی دنیا آخری ہے دا دنیا تے 70 آخر. یہ دا دنیا تے صدقہ کریے تے ملتا ہے. دا دنیا تے 70 آخر صدقہ کریے تے ملتا ہے. تے جڑے جشن منا گئے تو چھے دا دنیا 70 نکالنی پھر جو کچھ کریے اخیر ہی ہو جاتی ہے. اے جو جڑے دوستو جتنے لوگ کھڑے ہو پچھلے سال جڑے میلاد میں چاہے سو کوٹ جان بخش دے جس مائی بہن بچے فرد نے اپنے رزق دے جو حصہ پایا سی، خدا دی عزت دی قسم ہے، اللہ دی شان دی قسم ہے، ذات کبریائی دی قسم ہے. اپنا پچھلے سال علائی 360 دن دا حساب لے لے، اپنا حساب کر کے دیکھ لے، کمی نہیں آئی. کمی یہ کمی نہیں آئی تے پھر سانو کیڑا رولا ہے میلاد منان دا. تے ایک بندہ آکھن لگا جی میلاد کتھے لکھے ہے؟ میں کہتے تو کتھے لکھے ہے؟ میلاد کتھے لکھے ہے؟ میں کہتے تو کتھے لکھے ہے؟ میں کہ اماں نو پوچھ تو کتھوں آئے ہیں؟ پترا یہ نہیں ہوتا ماں الحال پتر جمعہ ہوئے تے ڈائریکٹ نبی الحال پتر ہوئے تے نبی دا نوکر ہوتا ہے. وہ حرام ہی ہوتا ہے جڑا ایتھو کوٹ جان بخش یا کلیر رہیا حافظ آباد یا پاکستان دی سرزمین تو اٹھے تے کملی والے نال جا گل کرے. پیو دا تینوں پتہ کوئی نہیں، اماں دے کردار دا تینوں پتہ نہیں. تیری ماں جوانی چ کرتی کی رہی ہے انہیں دے گرفت نو آئی تے ڈائریکٹ نبی نال. میں یقین نال کہنا جنیاں رگاں حضور دے عشق دا خون ہوئے اور رسول دا گستاخ نہیں ہو سکتا. جنہی ماں دی زندگی تے شک ہوئے، جنہی باپ دی زندگی تے کردار تے شک ہوئے، وہ میرے رسول دا میلاد مناندہ نہیں. تے جدی لوری تے گڑتی وچ یا رسول اللہ دا عشق ہوئے وہ میلاد چھٹدا ہے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت. فخر نال جنتیاں وچ کھلو کے سبحان اللہ، سنو سبحان اللہ. فخر نال
سرزمین نہیں کوٹ جان بخش نہیں، میں جنون نال بے ہوشی نال جوش نال گل نہیں کر رہا، قرآن و حدیث کے مطابق وقت تھوڑا ہے، میں فخر نال بات کر رہا کہ میں جنتیاں کھلو کے جیڑا شخص آج ہن شام دے ویلے آج توبہ کر کے تے رسول دے میلاد تو بعد گھر جاوے، اگر موت آ جائے عذاب نہیں ہوئے گا، کیونکہ اس رسول دے میلاد وچ توبہ کیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ایک بندہ ٹریا تے ولی دی قبر دا سارا پہ لیندا، ولی دی قبر دا تے راج موت آ گئی، علماء بیٹھے جدو موت آئی ہے نا فرشتے آ کے چکن آ گئے، اچھا صاحب کتاب ہویا ہے، اللہ کہ زمین ناپو، ادا ایک قدم درویش الباد گیا، ولی دے درباد ولی دی درے اقدس ایک قدم واد ہویا ہے، وہ دو دکھی بھی آ گئے جنتی بھی آ گئے، اے برا بڑا سی گندہ بڑا سی دا بڑے لیندا سی، یہ وہ یوں یا کرتا سی، فرشتے کیا سال وہ اے درویش دی نسبت نال توبہ کر بیٹھا ہے، آواز آسمان آ گیا، خالق کائنات نے حکم دے دیتا ہے، اے جے ہو جاوی سی، اے میرے ولی دا سہارا لے کے میرے بوئے لاریا سی میں معاف کر دیتا ہے، جڑا قرآن دے مطابق ولی دا سہارا لے او دوزخ نہیں جا سکتا، جڑا محمد دا سہارا لے۔ ولی دا سہارا لگیے تے جنت واجب، جنت حلال، او بندہ قرآن کہتا ہے جنتی کیونکہ انہیں نیت کیتی ہے کہ میں توبہ ولی دے وسیلے نال کرنی ہے، کہ میں للکار کے ہم پاک نبی کے، ہم پیارے نبی کے، ہم پیارے نبی کے، ہم سارے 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 نبی کے، رسالت خوش نصیبی تواڈی وقت چنگے جیڑا کام اللہ کردا ہے تے اللہ دے فرشتے کردے وہ اسی گلیاں وچ کردا ہے، اللہ درود پڑھدا ہے عرشاں تے بیٹھ کے، لیکن ہے ہر جگہ موجود ہے، لوگ آندے عرشاں تے دا ٹھکانا ہے لیکن ہر جگہ موجود ہے تے شارک تو قریب ہے تے رب درود پڑھدا ہے کدے تے 1,24,000 نبی پیدا فرمایا سی لیکن انہاں دے درود نہیں پڑھیا تے کدے تے پڑھیا ہے آمنہ دے ویڑے دے چانن صدقے جاواں قیامت اللہ دن ہوئے گا نا بیبیاں بڑیاں ماچیاں ہوندیاں میں بڑی شاہ میں بڑی شاہ میں بڑی شاہ آ جان گیا میں فلانا میں ٹھیکا میں وزیر اعظم دی اماں جی ہاں میں وزیر اعظم میں ایک کونسلر بن جائے وہی ماں گلیاں ٹچ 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 کرتی پھرتی ہے میرا پتر چیئرمین تے کونسلر نہ قیامت والا دن ہوئے گا اینج ماما لگیاں پھرن گیاں اینج ماما تے ادھر جدو آمنہ قدم ٹکاوے گی نا آج اس گلی اس محلے کسی دا پتر کونسلر بن جاوے تے ماں دا پیر زمین تے نہیں تے ویکھا والا روزے معاشری سارے جگ دیاں ماما آئیاں نہیں عیسیٰ دی ماں مریم ہونا اور گل ہے پر محمد دی ماں آمنہ دا قدم لگا سارا جہان اٹھ کے کھلو گیا اے بی بی تیرے واسطے دنیا کیوں کھلاتی ہے آسمان تو آواز آئی ہے ادھے وطن جو میرا محمد رہا گل سمجھائیے ایم این اے دی اموراں دا ساہ نہیں پہ نکلتا بلے بلے رام کھاوے یا حلال پتہ ہی نہیں تے میرے مصطفیٰ دی ماں صدقے جانا یعنی قیامت آلے دے جب مائیاں ہی ٹوٹیاں ہونا نا تے جدو بی بی آنج کر کے قدم رکھنے نا ترس جانا ہے لوگاں نبیاں دیا ماں 1,24,000 انبیاء دیا ماں جدو میرے نبی دی ماں لو ویکھنے نا بے اتھے ہی ہونے ایسا ہے گال کوئی نہیں اینج کر کے جدو نبیاں دیا ماں مصطفیٰ دی ماں لو ویکھنے تے نبیاں دیا باپا نے مصطفیٰ دے باپ لو ویکھنے کیا حسین جوڑا اچھا بیان دے سن مولوی صاحب شاہ جی جی قیامت اللہ دن ہوئے گا یاقوت دے تخت ہونگے اینجنا تاج پائے ہونگے دو میاں بیوی آمنے سامنے بیٹھے ہونگے کی کر رہے ہیں گلاں پہ کر دیں تے نور دیاں پھواراں گلاں پہ کر دیں تے نور دیاں پھواراں تھلے
اس تخت دے تھلے کھلو کے بندہ دا اے کون نے تے آواز آندی ہے اے او بندے نے اے او دوویں میاں بیوی جنہاں اپنے پتر نو حافظ بنایا ہے سمجھا جی اے او دو میاں بیوی جنہاں اپنے پتر نو حافظ بنایا ہے واہ بھائی واہ جیڑا بندہ آپ نہ حفظ کرے اپنے پتر نو حفظ کراوے او عرش دے وچ جنت دے وچ یاقوت دے تختاں تے پوے ہیرے جواہرات دا تاج پاوے تے جس رسول دے قرآن اترے جیڑا بندہ حفظ کردا ہے تے اودے ماں پیو تختاں تے بیندے تے جدے قلب تے قرآن اترے تے پھر جدے اتنے قرآن اترے اودی ماں دا مقابلہ اے دنیا تے ماں دا مقابلہ نہیں کر سکدے میرے نبی دا مقابلہ کیویں ہو سکدا مشکل سب آسان ہو گئی دشمن مشکل سب آسان ہو گئی تے دشمن بھی دیکھ کے نا یہ حیران ہو گئے کہ مشکل آسان ہو گئی تے دشمن دیکھ کے حیران ہو گئے گل کی ہے میرے رسول نے زمین تے قدم رکھیا میرے رسول نے زمین تے قدم رکھیا پتھر بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میرے رسول نے زمین تے قدم ٹکایا ہے جتھے مائی پاگ رکھدا اتھے جمدا سرو دا بودا لنگر نو بے بہا وسعت دے وے شاہ صاحبان انتظامیہ والے ماما بہن بچے اس دفعہ تھوڑا جہا کوٹ جان بھائی دیاں لائٹاں کم سن اگلے سال نا 2 ربیع الاول 3 4 5 اس دن 11 ربیع الاول دی رات ہوئے نا تے اسی کلیر والے ویکھیے جنج نظر آوے کہ آسمان تو نور کوٹ جان بخشی بیٹھے بسم اللہ الرحمن الرحیم پروردگار عالم شام پہ گئی ہے شام ہونا لیے شام مکنا لیے پھر رات پہ جانی ہے اس رات میں ساڑی رات نہ پوے اس رات میں ساڑا دن چاڑ دے ساڑی تقدیر بدل دے ان عاشقاں رات پہ گئی ہے تھکے لوگ نہ پر تیرے کو آج منگن دی لوڑی کوئی نہیں کیونکہ تیرے دروازے کھلیں تیرے محبوب کریم علیہ السلام دی آمد دا جشن دا وقت دے اپنی رحمت دا دروازے کھول دے آج فضل تے کرم دی بارش کر دے میں کون ہونا تینو آکھنا لا میری کی جرت ہے تیرے رسول آکھیا جدو لوڑ پڑے میرے رب گے ہاتھ اٹھایا جے ہاتھ تھلے آن تو پہلا رحمت دا نزول ہوئے گا اللہ کریا کریا بستی بستی ٹر ٹر کے جانا لیا دے انہاں لوگاں دے قدمہ دی عظمت نو تو قبول کرنا ہے قدم رسول دے صدقے خیر کر دے فضل کر دے رحم کر دے بیماراں نو شفا دے بے اولاداں نو اولاد دے بے رزقاں نو رزق دے جڑا رزق تیرے نبی دے میلاد وچ خرچ ہویا ہے انہوں صدا خرچ کرن دی توفیق عطا فرمائے وقت بلند کری صدا بہار دیں اس واقعے تے کدی خزا نہ آوے بخشی فیض ہزاراں تائیں ہر بکھا پھل کھاوے صلی اللہ تعالی علی حبیب محمد وعلی آلہ و صحابہ اجمعین اگر زندگی رہی تے اگلے سال پھر بادشاہ لے اڑ گئے اگر ٹر گئے تو امید ہے جب جہان تے سرکار دا میلاد جاری ہوگا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت